الحسن عليه الصلاة والسلام ہاں صلواتوں کا ولائے والا ویا بائے فی حوز ساوت وفی کلے ساوت من ساد لیل ونہا تُس کے نہ ہو ارزکہ تو انوہ تو متیا ہو فی ہا طویلہ یا رب محمد انوہ علی محمد صلی اللہ محمد انوہ علی محمد وجل فرجہ علی محمد علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا آپ جی ہیں بھئی آپ سلامت رہے ہیں حسین دے ذکر ہے چھٹھنا لے ہاتھ شالا کسے کمی کمی نے دے محتاج نہ ہون اے میرے پچھلے بھرا بزرگ جتنے بھی بیٹھیں توجہ ہی نا سارے ہندی پہلی پہلی صدر جناب دی ضیافت ایمانی دی نظر کیتی ہے مولا دے پہلے بھی بہت خوبصورت مدہ خان پڑ گئے میرے بعد بھی تشریف فرمائیں بہت بڑے مدہ خان مالک اس تانچ ہو اضافہ فرماوے جناب دی موجودگی دے ویچ الحمدللہ رب العالمین جناب دی دعاواں دے سائے چ رہ کے قبلہ میری طرف دیکھیں گے پہلی پہلی سطر تلاوت کیتی ہے علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا پھر سنو تاکہ اگلی سطر دی صحیح طرح سمجھا جاوے علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا ذہن سے دامن عقل و شعور چھوٹ گیا توڑی خیر ہوئے علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا ذہن سے دامن عقل و شعور چھوٹ گیا اب ان کی نسل میں کیسے کوئی حلالی ہو علم کو دیکھ کے جن کا نکاح ہٹو سارے بولو علی حق علی حق علی حق علی حق بڑی خیر ہوئے جی بہت مہربانی کی بلا آپ سلامت رہے بہت مہربانی کی بلا حیدری دو جنارا حیدری تری جنارا حیدری چوتھا نارا حیدری پانچ نارے پانچ دنی چودہ لکھ نارے حیدری آپ جی ہیں بھئی آپ سلامت رہیں آپ سلام سلام بہت مہربانی خیر ہوئے جی بہت مہربان جی بسم اللہ تھوڑی خیر ہوئے جی
تھوڑی زندگی دراز ہوئے چلو تو سنیں یہ ڈا سنا کر کے علم کو دیکھ کے جن کا نکاح ٹوٹ گیا او جھلی ماں دیا جھلیا پترا لڑائی نہ کر فساد پیدا نہ کر جھگڑا نہ بڑا انتشار پیدا نہ کر آ جھنڈ ودیا کے چک پا تینوں نیک جیا مشورہ میں دے دیندا عمل تو چا کر کیڑا عمل علی کے نام کو اپنی پسند رکھا کر سیالکوٹ دی دھرتی نو بھی سلام ہے بھائی اٹھن والے ہاتھ کسے کمی کمی نہیں دے محتاج ہون تہاڈی موجودگی دے وچ بزرگاں دی دعاواں دے سائے دے وچ رہ کے دوسری صدر جاجو دی میں پڑھن نہیں لگا حلالیاں موالیاں دے دلاں تے نقش کر دے لگا جڑا بندہ بولا ہے او دے تے بھی نظر ہے جڑا اج تک نہیں بولیا اس بندے تے جھنڈ ودی چوکھی نظر ہے کوئی لڑائی نہ کر فساد پیدا نہ کر جھگڑا نہ بڑا آ جھنڈ ودی آ کے چک پا تینوں میں دسیندا مشورہ میں دیندا عمل تو چا کر کیڑا عمل کرنا چاہندا میں کیا تینوں میں دساواں علی کے نام کو اپنی پسند رکھا کر اگر نہیں تو زبان اپنی بند رکھا اے معیار میری شیعہ قوم دا شاباش اے معیار میری شیعہ قوم دا 1272 راضی ہون بھائی 1272 دی خیرات بھائی بہت مہربانی بھائی جان علی والا بولے ہاتھ اچیا آوے بھائی ہاتھ اچیا ہائے دری بہت مہربانی بھائی جان بہت مہربانی علی کے نام کو اپنی پسند رکھا کر اگر نہیں تو زبان اپنی بند رکھا کر اگر تو چاہے زمانے میں سر بلندی ہو علی کے نام کا نعرہ بلند رکھا آپ کی کیا بات ہے کہ بلا آپ سلامت رہیں بزرگ جتنے بھی تشریف فرمائیں مالک انہاں دا سایہ ساڈے سراں تے سلامت رکھے جتنے بھی ماتمی حضرات جوان ماتمی برا تشریف فرمائیں مالک تہاڈی عزت بخت رزق وچ اضافہ فرماوے مالک زندگی وچ کامیابیاں ترقیاں نصیب فرماوے مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے میرے انتہائی واجب الاحترام بانی مجلس سید نبیل شاہ صاحب مالک انہاں دی عزت بخت رزق وچ اضافہ فرماوے جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے ایک سلوات میرے مولا دی عزت عظمت بلند آواز نہ پڑھو مل کے جی جناب دی طبیعت ہے تو کوئی دو ترے قصیدے نویں جے سنا لواں میں سارے جانتے ہو کہ ربیع الاول دا مہینہ تو سرکار دیاں بڑیاں بڑیاں سنیاں نعتاں پڑھیاں گئیاں ساڈے سنی براواں بھی پڑھیاں شیعہ نے حیدر کرار نے بھی پڑھیاں ایک بالکل نوی جی نہ تے سرکار محمد مصطفیٰ دی عزت عظمت دی اچھا ایک گل دی سمجھ نہیں آئی ایسا علم لائیے علم چاہیے علم چومیے تے لوگ اعتراض کر دین اے ربیع الاول دا مہینہ ربیع الاول دا مہینہ ایک گل دی سمجھ نہیں آئی عشق سرور کے طلبگار نظر آتے ہیں سب محمد کے وفادار نظر آتے ہیں سال بھر روکتے رہتے ہیں علم سے جو ہمیں آج کل وہ بھی علمدار نظر آتے ہیں آپ جیو بھائی آپ سلامت رہو بھائی سلام علی والے نو بھائی تہاڈی خیر ہوئے بہت مہربانی بسم اللہ جی سرکار سلوات میرے مولا دی عزت عظمت بلند آواز نہ پڑھو مل کے ایک سلوات اور پڑھ لو جی مل کے اجازت جی نعت پڑھیے سرکار محمد مصطفیٰ دی پاک عزت عظمت دا قصیدہ بالکل نما جا میں جناب دے حلالیاں موالیاں دی ضیافت ایمانی دی نظر کرن لگا جی ہاں
اوے اللہ نے عرش سجایا اللہ نے عرش سجایا معراج تے نبی بلایا اللہ نے بسم اللہ صلوات بلند آواز نہ پڑھو جی مل کے تھوڑا جا ساؤنڈ بنایا جی آواز تھوڑا جا ایک دے آ جائے تھوڑی خیر ہوگی جی بسم اللہ جی شریف رکھو ایک صلوات اور پڑھ لو جی مل کے اجازت ہے جی آؤ اللہ نے عرش سجایا معراج تے نبی بلایا اللہ نے عرش سجایا معراج تے نبی بلایا اللہ نے عرش سجایا معراج تے نبی بلایا اللہ نے عرش سجایا بھائی جان توجہ معراج تے نبی بلایا اللہ نے عرش سجایا معراج تے نبی بلایا عرشاں تے کیتا اعلان اے مصطفیٰ تو میری جان اللہ نے عرش آپ جی بھائی آپ سلامت رہے بھائی ہاتھ اٹھاؤ حیدر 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 آپ جی بھائی بہت مہربانی بھائی جان بہت مہربانی الحمدللہ رب العالمین سارے ولایت والے بندے بیٹھے ہو جندے دل وچ علی بادشاہ دی محبت جڑا ایتھوں نہیں ایتھوں علی نو مند ہے اس بندے دے نال جھنڈے دی بات ہے سرکار محمد مصطفی کالی کملی والا محمد حسنین شریفین دا پاک نانا جناب سیدہ دا پاک بابا کس عزت دا مالک ہے کس شان دا مالک انتہائی توجہ بزرگو دعاواں فرما دے اج نوکر دے حق وچ سدرا تو لنگدا جاوے اللہ دا اے پاک نماوے شاباش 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 سدرہ تو لنگدا جاوے اللہ دا اے پاک نمازی پھر ملن دی ہوئی تیاری قسم توحید پکاری نیڑے ہو پھر گواری قسم توحید پکاری کیوں قسم توحید پکاری نیڑے ہو پھر گواری قسم توحید پکاری نیڑے ہو پھر گواری قسم توحید پکاری نیڑے ہو پھر گواری لہجے نو میرے پہچان اے مصطفیٰ تو میری جان کیا کہنے بھائی کیا کہنے بھائی کیا کہنے بھائی آپ جی ہیں بھائی منظر کیسا بن جاتا ویکھو نا حیدر حیدر بول رہا ہے کانوں میں رس گھول رہا ہے ارے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے بہت مہربانی بہت مہربانی بھائی جان بہت مہربانی تہاڈی زندگی دراز ہوے سلامت رہو تساں جی میں نوکر بہت مہربانی اللہ کرے قسم توحید پکاری نیڑے ہو پھر اک واری کیوں لہجے نو میرے پہچان ہائے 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 ہائے
اللہ اکبر اللہ کری آئے ہیں مصطفیٰ تو میری جان. اچھا قصیدے دے وچ کچھ سطرہ ایسیاں لکھیاں جاندیاں کچھ سطرہ ایسیاں عطا کر دیندن مخدومہ کہ اپنے آپ نو بڑیاں پسند آن. سطر میں جناب نو سناون لگا جڑی مینوں خود بھی بہت پسند ہے. سرکار محمد مصطفیٰ نو سامنے بٹھایا اللہ نے ویک ویک گل کیڑی کیتی ہے بس اپنے لئی اک میں سونی تیری تصویر بنائی. اللہ اکبر اللہ اکبر. پچھلے بزرگ بھائیوں کی توجہ ہے نا, ہاتھ اٹھاؤ بولو حیدری, دو نعرہ حیدری, تیجا نعرہ حیدری, چوتھا نعرہ حیدری, پانچ نعرے پنجنی, 14 لاکھ نعرے حیدری. اللہ گل کیڑی آخر ہے سونا نبی یاد رکھیں بس اپنے لئی میں سونی تیری تصویر بنائی, میں ہم سوے خالق سفید اپنے فن دی حد میں مکائی, میرا تو سجن پیارا صدقہ جگ تیرا سارا, میرا تو سجن پیارا صدقہ جگ تیرا سارا, میرا تو سجن پیارا صدقہ جگ تیرا سارا, تو ہے زمانے دے احسان ہے مصطفیٰ تو میری جان. اللہ لو جی میری توقعات تو میری سوچاں تو میرے معیار تو میرے قد تو تساں سونا استقبال کر دیتا ہے. اے سچیاں دے ممبر تے کھلوتا خوشامد کرن والا بڑا وڈا لامتی ہوندا ہے, تے جڑا ممبر حسین تے کھلو کے کرے او ڈبل لامتی ہوندا ہے. میری اتنی حیثیت نہیں جتنی تسی منو داد دے دیتی ہے, جتنا سونا میرا استقبال کر دیتا ہے تساں, تہاڈی زندگی دراز ہو جی. لاہور علی ملکہ سین کلم ادا کیتا ہے حاجی صاحب بالکل نواں جا قصیدہ, ایک اور سرکاری امام حسین بادشاہ دی عزت عظمت دا بالکل نواں جا لکھیا ہویا قصیدہ میں تے میں جناب دی ضیافت ایمانی دی نظر کرن لگا. صلوات میرے مولا دی عزت عظمت تے بلند آواز نہ پڑھو ملکہ. مجمع بہت زیادہ ہے صلوات دی آواز گھٹ ہے, ذرا بلند آواز نہ صلوات پڑھو ملکہ. آؤ جی بسم اللہ, ایک اور صلوات پڑھ لو جی ملکہ. تساں ویکھیا قبلا اے خادم رضوی صاحب اے جڑے دھرنے کیتے بڑی بڑی توڑ پھوڑ نہ کی, کیلے بھی کھادے سن. اچھا جی لو پھر او غریب بچہ مزدوری واسطے
کیلے لے کے جڑے ویلے واپس گھر گیا اس دے ہاتھ وچ کچھ نہیں وہ چار سطرہ میرے قلم وچوں نکلیاں یہ توڑ پھوڑ یہ جلسے جلوس ظلم و ستم اور نبی کے عشق میں کیا یہ تیری عبادت ہے غریب بچے کی ریڑی سے ہو گیا ثابت تمہارا لوٹ کے کھانا پرانی عادت ہے ہاتھ اٹھا علی لال کالندر جی بسم اللہ جی میں نہ کرا تہاڈی خیر ہوے تہاڈی خیر ہوے جی تہاڈی خیر ہوے جی تہاڈی نسلاں چ ذکر جاری ہو ساری رہے جی جی میں نہ کرا بسم اللہ میں نہ کرا تہاڈی خیر ہوے جی تہاڈی خیر ہوے میں نہ کرا جی جی تو صاحب آ کر میں گل کر رہا سا میں سنی نہیں ربائی ایک دفعہ پھر پڑھو یہ توڑ پھوڑ یہ جلسے جلوس ظلم و ستم ان نبی کے عشق میں کیا یہ تیری عبادت ہے اور غریب بچے کی ریڑی سے ہو گیا ثابت کیا تمہارا لوٹ کے کھانا پرانی عادت ہے آپ جی ہیں بھائی ہائے دری جی بسم اللہ کرم لو جی بڑا سونا استقبال کیتا جی بسم اللہ جی ذرا دسیے پرانا کنا کھا جائے وچ میدان دے کھاتا کھلدا اے تے حق دیاں زور ازمائیاں دا او مرد میدان وچ گجدا اے جتے سر تے سہرا سائیاں دا تے تیرے جگر کو حلوہ کھا گیا ہے ہزیان والے حلوائیاں دا او جڑے غیرت مند انسان ہوندے نہیں کھاندے مال جوائیاں دا تھوڑے زندگی دراز ہو جی لو جی بالکل نواں جا قصیدہ جناب دی ضیافت ایمانی دی نظر کرن لگا اس مقام تے میں پڑھنا بھی پہلی دفعہ ہے سیالکوٹ دی دھرتی چ ٹھیک ہے ویسے میں دو تین دفعہ قصیدہ تلاوت کر چکیا ہوں چلو ایتھے بھی پڑھ ساں تے مور لگ جاسی دعاواں مل جاسن ٹھیک ہے پھر لائن جانے تے حسین جانے صلوات بلند آواز نہ پڑھو میرے مولا دی عزت ہے آؤ ذکر شبیر کرائے تے کمی رہندی نہیں ذکر شبیر کرائے تے کمی رہندی نہیں ذکر شبیر کرائے تے پچھلا مائک کھول لیا جی تھوڑا ذکر شبیر کرائے تے کمی رہندی نہیں ذکر شبیر کرائے تے کمی رہندی نہیں بہت مہربانی بھائی جان بہت مہربانی بہت مہربانی کی بلا بہت مہربانی میں تھوڑے تراضی کلا تو شالا پاک لاہور علی ملکہ سین راضی ہوئے جڑیاں سترہ جی صاحب ممبر حسین تے کھلو کے پڑھن لگا سارا پنڈال اٹھ کے ساری رات انہاں سترہ تے جھنڈوی نو داد دیندا رہے انہاں دی داد دا وزن گھٹ ہو سی نوکر دی پڑھی لکھی سترہ دا وزن زیادہ ہو سی ہر بندہ فیس بک کے تے ہر بندے دے کول موبائل ہے ایک ویڈیو وائرل ہوئی
ساڈے بھراواں نے رسول پاک دے گھوڑے دی شبیہ بنا کے برآمد کیتی ہے ایویں گل نا او ساڈے اوتھے گلی دے وچ نا ساڈے محلے دے وچ آ جی ساڈے محلے دے وچ او بھائی باہر آئے تے میں کہا قبلہ اے تساں کیا آکھیا انہاں آکھیا جی مدنی گھوڑا میں کہا اچھا مدنی گھوڑا بھائی جان ہم نے رسول پاک کے گھوڑے کی شبیہ بنائی میں کہا اچھا بھائی جان میں کہا میں اپنے شیعہ نے حیدر کرار دے وچ بلکہ پورے ورلڈ وچ پوری دنیا تے اے پیغام ضرور دیونا ہے کہ انہاں نے رسول پاک دے گھوڑے دی شبیہ کیوں بنائی ہے کیوں برآمد کیتی میں کیا تینوں میں دساواں پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی ہے جی میں نوکراں لو چار سطراں میرے سامنے آ گئی سنا دوں ایک سواری ہے نبی کی ایک نبی کے لال کی ایک سواری ہے نبی کی ایک نبی کے لال کی اس تقابل تک بشر کی ذہنیت بھی جائے گی کل تلک گھوڑے سے جن کے ٹوٹ جاتے تھے نکاح اب تو یہ خدشہ ہے ان کی ولدیت بھی جائے گی بہت مہربانی بھائی جان تہاڈی خیر ہوے ایک صلوات میرے مولا دی عزت عظمت تے بلند آواز نوں ادھر آو ایک صلوات بلند آواز دے نال پڑھ لو جی مل کے پڑھیے جی توجہ میرے پاس ہے نا سارے دی تہاڈی خیر ہوے ہاتھ بلند کر کے بولو حیدری دو نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنج نعرے پنج دنی چودہ لاکھ نعرہ حیدری ذکر شبیر کرائیے تے کمی رہندی نہیں علم غازی دا اٹھائیے تے کمی رہندی نہیں گھوڑا اس گھر دا سجائیے تے اللہ اکبر میں جڑیاں سطراں پڑھن لگا اس دی میں نثر وسر نہیں کرنی تشریح نہیں کرنی وضاحت نہیں کرنی کیونکہ اے شعر اپنی نثر اپنی وضاحت بذات خود ہے پہلے حلالی موالی تو لائے کے آخری حلالی موالی تک مکمل توجہ کرائے نوکر دی بات دا وزن کرائے تے نوکر دے حق وچ پھر ساریاں دعاواں فرما دے جے ہور کیڑا کیڑا کام کریے تے کمی نہیں رہندی ہے اپنے استاد دے بوہے تے جا کے دسیا اپنے اس تاج دے جاگے
مہربانی بھائی جان بہت مہربانی یاسر آباد جنوی ممبر حسین تے کلو کہ گل بڑی سچی تے نویکلی جی بات کرن لگے اگر پسند آوے بول کے بھائی جان تائید کر دیا جی مصطفیٰ عہد پتہ لگنا نجنتی رہ دا آیا چہلم کرا پھر بسم اللہ میں نو کرا آیا چہلم کرا اللہ مان اللہ مان بزرگ نمات مینا جھنڈ بھی ایک سال کے بعد چہلم آ آیا چہلم کرا پھر سونی مکان میں نہ کروں جی میں نہ کروں آیا چہلم کر Yeah.
تشریف فرماؤ ماتمی جوان بھراؤ تشریف فرماؤ میرے پیچھے بھائی جان بہت بڑے علامہ صاحب تشریف فرمائن میری گل دی تائید کر سن سچیاں دے منبر تے کھلوتا جھوٹ بولا علی دی دھی دا مجرم والے بیٹھا عباس مک گئے مان میں منبر دی عزت دی قسم بھائی جان منبر تے کھلوتا میرے سر تے قرآن عباس دے لہن دی دے رہی کربلا تو لے کے شام تک مسلمان اتنا علی دے پتراں نوں نہیں ماریا جتنا علی دی دھیاں نوں مار کر ماتم علی دی دھیاں راضی ہونی بھائی ایک وائن تیری محبت نو ویکھ کے دل بن گیا ہے ایک وائن ہور ودا ککھرا او جوان ماتمی اٹھ گئی ائی شام دے سفراں دی او یا ویر دی نگری گئی رون علی گل بیمار تو پوچھ کے او قبراں دی وہ پہچان کرے کوئی بھیڑ دیکھی جائے جی پوچھ کے بھرا دی قبر تے آئی ہوئے بیمار تو پوچھ کے قبراں دی وہ پہچان کرے ربیاں تھکی آئی شام دے موڑا ریا اج کیوں نہ کہا مکی آئی شام دے پتھرا ریا آیا ویر دی نگری گئی تے بیمار تو پوچھ کے قبراں دی وہ پہچان کرے سڑائیاں وہ ساتھوں نکھار سکی